السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ اج افطار لئی بن رہیا اے کھانا بچوں کے لیے۔ ماں بنا رہی ہے اپنی، کی کہندے نیں، من سے بنا رہی ہے۔ تے لو جی، ایہدے لئی اسیں ٹماٹر کڈھے نیں، ہریاں مرچاں کڈھیاں نیں اور ایہدے لہسن، پیاز، ساری چیزاں آ گئیاں نیں۔ ایتھے چکن اے، ایہنوں اسیں دھو کے تے ایہنوں فیر استعمال کراں گے۔ میں ساریاں چیزاں کڈھ کے رکھ لئیاں، چاپر وی کڈھ کے رکھ لیا اور اس طرف میں رکھ لئی چنے دی دال۔ اک اسیں چکن دا سالن بناواں گے اور اک اسیں بناواں گے چنے دی دال۔ تے چنے دی دال نوں میں نمک اور تھوڑی جیہی ہلدی پا کے ابلن واسطے رکھ دتا اے تے ابالے آنے شروع ہو گئے نیں۔ ہن ایہہ جیہڑا اسیں اپروں آہستہ آہستہ جیہڑی ایہدی جھگ جیہی آندی اے نا، ایہنوں بڑے پیار نال، بڑی محبت نال، بڑے سلیقے دے نال اتار اتار کے نا کسے جگہ کڈھ دیواں گے۔ بس اپروں ایہہ سارا کڈھنا ہوندا دال نوں ابالا دیندے وقت، اور اس توں بعد فیر اسیں اگلا ایہدا جیہڑا نا پراسیس کریں گے۔ ایہہ جیہڑا دیسی سٹائل دی ہانڈی ہوندی اے نا، اوہ اسیں چکن بنا رہے آں۔ ایہدے واسطے پیاز نوں میں باریک چاپ کر لیا، ٹماٹر اور لہسن۔ میں اس توں تہانوں دکھان واسطے الگ الگ ایہہ چیزاں پائیاں نیں، ورنہ اسیں ایہنوں مکس ای کرنا وے۔ ایہہ تنوں چیزاں نوں پا کے اور ایہدے وچ جائے گا نمک، مرچ، ہلدی حسب ذائقہ۔ جیہڑا تہاڈا ٹیسٹ اے، اس حساب دے نال تسیں پا لو گے اور ایہنوں مکس کر کے اچھے جیہے ایہنوں ڈھک کے رکھ دیو گے۔ جیہڑا اسیں مسالہ چڑھایا سی، اسیں اوہنوں دیکھدے آں۔ ہلکی اگ تے اسیں رکھ دتا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی ایہدا خشک ہو چکیا اے کہ کجھ پیاز اپنا پانی چھڈدا وے اور ٹماٹر چھڈدے نیں، تے زیادہ سانوں پانی پان دی ایہدے چ ضرورت نہیں ہوئی اے، کیونکہ پیاز نوں وی اسیں باریک چاپ کر لیا سی۔ ایہدے وچ اسیں ہن پا دیواں گے آئل اور ایہدی تھوڑی اسیں بھنائی کراں گے۔ ہن مسالہ بھج چکیا وے تے اوہدا کچا پن ختم ہو گیا اے پیاز دا اور ٹماٹر دا، اور تھوڑا تھوڑا آئل نکل آیا وے۔ تے اسیں اس سٹیج تے اسیں ایہدے وچ جیہڑی اسیں چکن اپنی اے نا، اوہ شامل کر دیواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیک کر لینے آں جی، پکنا شروع ہو گیا چکن اپنے مسالے وچ اور بڑی اچھی جیہی خوشبو وی آنی شروع ہو گئی اے۔ لیکن اسیں مزید ایہنوں ڈھک دیواں گے تاکہ تھوڑا جیہا ہور پکے۔ جدوں تک ایہدا پانی جیہڑا ایہنے چھڈیا اے، خشک ہوئے گا، فیر اسیں ایہدی بھنائی کراں گے۔ چکن نے اپنا اچھا خاصا پانی چھڈیا وے اور اوہدے وچ ہن مسالے دے وچ پک رہیا اے۔ اسیں اس پانی دے خشک ہون دا انتظار کراں گے اور فیر اس توں بعد تھوڑی جیہی ایہدی بھنائی کراں گے اور ہری مرچ اور جیہڑا نا ہرا دھنیا پاواں گے۔ ایہہ بالکل سادی ہانڈی اے، جیہڑے ساڈے نایاب زمانے سن، اوہدی ہانڈی اے جو بنائی اے۔ پنجابی ہانڈی کہہ لو یا سادی، کیونکہ پنجابی ہانڈیاں وچ جیہڑا نا مسالے بہت گھٹ استعمال ہوندے نیں، نمک، مرچ، ہلدی اور بس سکا دھنیا ہو گیا، دو چار چیزاں مسالے، بہت زیادہ استعمال نہیں ہوندا مسالیاں دا۔ تے جدوں مہمان آندے ہوندے سن تے اس طرح ای فٹافٹ لوک گھر وچ جلدی دے نال، کی کہندے، ککڑ پھڑدے ہوندے سن اور ذبح کیتا اور فٹافٹ ہانڈی چڑھا دتی، ایہہ ساریاں چیزاں پا کے، تے اس طرح فیر اوہنوں بھن کے تے ہرا مسالہ پا لیا تے بہت ٹیسٹی ہوندی اے۔ کیونکہ اج کل جیہڑیاں اسیں چیزاں کھانے آں، بہت سپائسی اور مختلف فلیور، لیکن ایہہ جیہڑی سادی ہانڈی اے نا، اک دفعہ پکا کے ضرور دیکھیو، تہانوں ضرور مزہ آئے گا۔ چیک کر رہے آں جی، بھنائی دے بالکل قریب پہنچ چکے آں۔ ہن اس سٹیج اسیں ایہدے وچ شامل کر داں گے سبز مرچ، ہریاں مرچاں۔ سبز مرچ وی کہندے نیں، گرین چلی وی کہندے نیں۔ اسیں ایہدے وچ شامل کر داں گے تاکہ ایہدی مرچ دی خوشبو بھنائی دے وچ ایہدے وچ اچھی جیہی آ جاوے، رچ بس جاوے۔ بالکل بھج گئی اے، اچھی جیہی خوشبو آ گئی اے ایہدے وچ ہری مرچ دی، زبردست قسم دی۔ بس اس سٹیج اسیں ایہنوں بند کر داں گے، کیونکہ بہت اچھی بھنائی ایہدی ہو گئی اے مرچ دے نال۔ اور سارا آئل وی، کیونکہ آئل بہت زیادہ نہیں پایا سی، تھوڑا مناسب ای پایا سی، اس حساب نال آئل وی اپر آ چکیا اے۔ اور ایہدے اپروں اسیں پا دیواں گے ہرا دھنیا۔ لو جی، تہاڈی زبردست قسم دی پنجابی ہانڈی تیار ہو گئی اے۔ پنجابیو، آ جاؤ بھئی، آ جاؤ، چھیتی آؤ، کیونکہ نال لے کے آؤ یا کوئی روٹی تے نال کوئی وی شے، سادی گھر دی روٹی، تندور دی روٹی، اور ایہہ پنجابی سالن ساڈا تیار ہو چکیا وے۔ لو جی، دیکھ لوو۔ الحمدللہ۔ کدی تہاڈے نال وی ڈراپ سین ہویا اے کہ نہیں؟ زندگی چ کئی دفعہ ڈراپ سین ہو جاندے نیں تے ساڈے نال وی اج بڑا زبردست قسم دا ڈراپ سین ہو گیا اے کہ میں سوچیا کہ چلو میں بچیاں واسطے سوئیاں بنا لواں۔ تے مینوں ایہہ سی کہ سوئیاں دے ہلے دو تن پیکٹ پئے نیں، حالانکہ معاذ جا کے صبح تھوڑی گروسری لے کے وی آیا سی، لیکن مینوں اندازہ نہیں ہویا۔ میں کہیا کہ چلو جی اج اسی سوئیاں، اپنے دیسی سوئیاں پکانے آں، پر ایہہ وے کہ اوہ اک پیکٹ نکلیا۔ تے ہن اوہ کہندے نیں، ایک انار 100 بیمار، اوہ حساب اے۔ ماشاءاللہ فیملی بڑی اے، تے ہن اوہ جیہڑا نا مشکل ہوئے گا۔ تے چلو تھوڑا تھوڑا کھا لاں گے، تھوڑا تھوڑا کھا لو نا، برکت ہو جاندی اے، اللہ پاک خود ہی برکت پا دیندا اے۔ آئل پا لیا وے میں، اور ایہہ لو جی، اسی ایہدے وچ پا داں گے، اوئے ہوئے ہوئے، ایہدے وچ پا داں گے آئل دے وچ الائچی، چھوٹی الائچی پا داں گے، تھوڑا جیہا خوشبو آ جائے، کڑکڑا جائے۔ اگ تھوڑی دیر زیادہ ہی تیز اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ بڑا بڑک بڑک جدوں پانی دا چھٹا میرا خیال رہ گیا، کیونکہ میں پین دھوتا وے نا، مینوں لگدا وے کہ ایہہ جیہڑا رہ گیا وچ۔ چلو جی، اسی ایہدے وچ پا داں سوئیاں، ایہہ جھٹ پٹ تیار ہو جاندیاں۔ جی سوئیاں ساڈیاں بھج گئیاں نیں، پٹاکے شٹاکے، پڑک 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 ٹھڑک ہو گیا وے۔ شکر اے منہ دے اُتے چھٹا نہیں پے گیا، ہلکا جیہا پانی رہ گیا سی۔ بعض دفعہ بڑا خطرناک وی ہوندا وے کہ بہت زیادہ اگر کوئی آئلی چیز ایسی بناؤ، بعض دفعہ اوہ جیہڑا فش فرائی کرو یا کوئی ایسی چیز نا، بعض دفعہ اکدم بڑک کر کے جیہڑا دھماکہ ہوندا اے نا، اوہ بڑا شدید ہوندا وے۔ لو جی، ایہدے وچ اسی پا داں گے چینی، اک چٹکی میں پایا نمک، کیونکہ مٹھا جدوں وی بناؤ نا، اوہدے وچ اک چونڈی جیہڑی اے نمک دی ضرور پایا کرو کہ مٹھے the taste جیہڑا نا بڑا بیلنس ہوندا وے۔ تے چلو جی، اسی پا دتا اے، ہن اسی ایہدے شامل کر داں گے پانی۔ تے بس ایہہ دیکھتے ہی دیکھتے، دیکھتے ہی دیکھتے جیہڑیاں سوئیاں تیار ہو جانیاں نیں ساڈیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، بس ایہہ تے بس ابالا آنا وے اور ایہناں نے تیار ہو جانا وے۔ کوئی ایہدے وچ راکٹ سائنس تے ہے ہی نہیں اے بھئی۔ چلو جی، اچھا بوائل آ گیا وے، پانی خشک ہو گیا، تھوڑا جیہا تے پانی پایا سی، اوہ بس نال ہی خشک ہو جاندا وے۔ اور چلو جی، اک دفعہ اسی ایہنوں ہلا داں گے اور دوبارہ ڈھکن رکھ داں گے اور بالکل اگ جیہڑی اے نا، 2 منٹ لئی اسی دم لئی بس سلو کر داں گے۔ ڈھکن رکھ کے اگ نوں بالکل سلو کر دینا اور 2-3 منٹ بعد اسی ایہنوں چیک کراں گے تے بالکل فرسٹ کلاس ہوم میڈ زبردست دیسی سوئیاں اپنیاں تیار ہو جان گیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی ہن چیک کرنے آں، سوئیاں ساڈیاں بالکل ریڈی ہو چکیاں نیں۔ تے اسی دم تے لایا سی۔ سوہنیاں سوہانیاں سوئیاں ساڈیاں بالکل ریڈی نیں تے اسی، کی کہندے نیں، اسی وی کھان واسطے ریڈی آں۔ بس روزہ کھلن دی دیر اے۔ مولوی صاحب نے جیویں وجانا اے نا، اوہ جیہڑا اپنا سائرن وجدا ہوندا، پاکستان تے سائرن وجدے نا۔ تے ایہہ تھوڑی جیہی سوئیاں میں خماش واسطے پہلے کڈھاں گی کہ خماش جیہڑا میوہ، ویسے الگ توں میوہ کھا لیندا وے، لیکن کسے چیز وچ میں پا دیواں نا تے فیر اوہنے نہیں کھانا۔ تے سو تھوڑی جیہی میں ایہدے واسطے کڈھ لئیاں نیں بغیر میوے دے، تاکہ فیر اوہ جدوں وی اوہنے کھانیاں ہون گیاں، کھا لے گا۔ تے باقی جیہڑی انتہائی قلیل مقدار میں جیہڑا سوئیاں جیہڑیاں نیں، ساڈیاں تیار نیں اور اسی جیہڑا ایہدے اُپر پا داں گے گری اور بادام چھلے ہوئے میرے کول پئے سن اور کھوپرے دی گری۔ ایہدے وچ سونف، اوہ وی پا دیندے نیں جیہڑا کشمش، لیکن مینوں ایہہ گری اور ایہہ بادام، ایہہ دو چیزاں زیادہ اچھیاں لگدیاں نیں۔ چلو جی، ساڈیاں سوئیاں وی تیار ہو گئیاں نیں، اسی ایہناں نوں ڈھک دینے آں۔ کھانا بالکل ریڈی اے۔ اسی باہر دا چکر وی لا کے آ گئے آں تے تھوڑا جیہا فریش ایئر we اسی لے لئی اے۔ تے کجھ اسی نایاب زمانیاں دا ذکر کرنے آں کہ جدوں اس طرح روزے آندے ہوندے سن تے اودوں روزیاں وچ جیہڑا نا افطار بھیجی جاندی سی دوسریاں دے گھراں۔ اوہ سلسلہ ساڈا اج وی جاری اے۔ ساڈی روایت خاصی حد تک بہت ساریاں چیزاں ختم ہو گئیاں نیں، لیکن فیر وی جیہڑے لوک اپنی روایت نال جڑے رہن والے نیں، اوہ اج وی اوہناں نوں زندہ کر کے بیٹھے نیں۔ تے اس طرح میں اک کپڑے نوں کڑھائی کر کے تیار کردیاں سن عورتاں، تے اوہ سوہنے سوہنے میز پوش وی ہوندے سن، اور اوس لیکن اک ٹرے نوں ڈھکن واسطے وی نا اک بڑا سوہنا اوہتے کروشیے دیاں لیساں لا کے، کم کر کے، کڑھائی کر کے کپڑا تیار ہوندا سی۔ فیر اس طرح جیہڑی وی افطاری ہوندی سی، اوہ فیر ڈھک کے نا فیر بھیجی جاندی سی کسے دے گھر، اپروں دی کپڑا پا کے بھیجیا جاندا سی۔ سادہ پونا وی پا دیندے سن لوک، لیکن اوس زمانے دی عورت اینی ہنرمند سی نا کہ اوہ اپنے ہتھ دے نال جیہڑا نا کڑھائیاں کر کے ایسیاں بکسے دے کور تیار ہوندے سن، پیٹیاں دے وچھاڑ تیار ہوندے سن، اور نال ایہہ جیہڑے دسترخوان والے جیہڑے ہوندے سن، تیار ہوندے سن کہ اپر جیہڑا کپڑا پا کے بھیجنا وے۔ بہت زیادہ ہنرمند عورت سی کہ جنہاں نے گھر دے زیادہ تر کم وی کرنے ہوندے سن، وڈے وڈے ویہڑے وی سنبھرنے نیں، اوہناں نے وڈے وڈے ٹبراں نوں وی، کی کہندے نیں، اوہ کرنا وے، پر اوہ نال سلائی، کڑھائی، اینی ہنرمند عورتاں ہوندیاں سن کہ باہر ریڈی میڈ دا تصور نہیں سی اوس زمانے وچ کہ تسی جا کے باہر توں ریڈی میڈ کوئی بیڈ شیٹ لے کے آ جاؤ گے یا تسی کچھ ٹیبل کور لے کے آ جاؤ گے۔ ایسا کوئی مذاق تہاڈی زندگی وچ نہیں سی بھئی، ایسا کوئی مذاق نہیں سی۔ اوہ عورتاں خود ہر چیز گھر تیار کردیاں سن۔ اوہ کہندے سونے جیسے لوگ، سونیاں ورگے لوگ سن اوہ جیہڑے چلے گئے نیں۔ ایہہ جیہڑیاں ہنرمند عورتاں اور محنتی جیہڑے مرد سن، اوہ دور تے جیہڑا ہن دوبارہ مڑ کے آنا نہیں اے۔ تدے تے اسی فیر اوہناں دے قصے، اسی اوہ گلاں کردے رہنے آں، کیونکہ اوس زمانے دی عورت جیہڑی اے، اوہ جیویں عید دا ہوندا سی، رمضان شروع ہوندے سن، اوس توں پہلوں تیاری کر رہی ہوندی سی۔ اوہ اک ایوریج ہر گھر چ پنج چھ بچے تے ہوندے ای سن۔ ایہہ توں گھٹ تے نہیں ہوندے سن بچے کسے وی گھر چ۔ تے ماں نے ساریاں دے کپڑے اپنے ہتھ نال سینے ہوندے سن، اور ڈیزائننگ وی، اوہ ڈیزائنر وی ہوندی سی اوہ ماں۔ پتہ نہیں میری اکھ وچ نا وال چلا گیا وے۔ کہندے نیں اکھ چ وال چلا جاوے نا، تہانوں کوئی یاد کر رہیا ہوندا اے۔ ایہہ وی اک گلاں ایویں ای بنیاں ہوئیاں نیں، سانوں کیہنے یاد کرنا وے۔ بہرحال، اوہ کپڑے وی بچیاں دے ہتھ نال سینے، فیر ڈیزائنر وی سی اوہ ماں۔ اوہ ماں جیہڑی اے بہت بڑی بھئی، اوہ کوئی کی شے سی، کوئی بمب سی مینوں لگدا کوئی اوس زمانے دا، کہ اوہنے فیر اپنے حساب دے نال کسے پڑوس کولوں پچھنا کرنا، بچیاں ڈیزائننگ کیتی جاندی سی۔ وی ہولی ہولی کپڑے، تھوڑے تھوڑے پیسے جوڑ کے ماواں فیر اپنے بچیاں دی عید دے واسطے نا تیاری شروع کر دیندیاں سن کہ بھئی اسی نال روزیاں دا وی کم کرنا اے، نال اسی فیر کرنا، نال سلائی وی تے کرنی اے نا۔ تے اوہ فیر سلائی نال نال چلدی ہوندی سی، بچیاں دی گٹھاں ناپ کے۔ اودوں انچی ٹیپ وغیرہ نہیں سن، بڑے شہراں چ کتے ہوندے ہون گے لوکاں دے کول، لیکن عام جیہڑی عورتاں سیندیاں سن، اوہ گٹھ دے نال، ایسا گٹھ، چار گٹھ، تن گٹھ، پنج گٹھ، اوہ گٹھاں دے نال اوہناں نوں اپنے بچیاں دا ناپ پتہ ہوندا سی، میرا فلانا بچہ اینی گٹھ دا وے تے فلانا بچہ اینی گٹھ دا وے۔ تے اس طرح فیر اوہناں دے کپڑے جیہڑے نیں، اوہ فیر سیندیاں سن ماواں۔ فیر کپڑے پا کے تے پہلے ترپائی کرن توں پہلاں اک دفعہ ٹرائی کیتا جاندا سی کہ آ جاؤ بھئی، ٹرائی روم میں آ جاؤ تسی۔ تے اوہ فیر ماواں کہندیاں سن، پا کے ویکھو بھئی، کتوں کھلا وے، کتوں ٹائٹ اے، تاکہ ہنے دے ہنے ای اسی ایہدا نا کھیڑا مکائیے۔ تے اوہ فیر پا کے اسی دیکھنے ہوندے ساں، صحیح ہوندا سی تے ٹھیک اے، اگر تھوڑی ٹائٹ اے یا کھلا تاں اسی ویلے ٹھیک کر کے فیر اوہنوں ترپائی۔ ترپائی اس زمانے چ ہتھ نال کیتی جاندی سی۔ اج کل درزی نیں جیہڑے، مشین ای پھیر دیندے نیں، دڑنگے لگ جاندے نیں سارے پاسے، لیکن اس زمانے چ ترپائی بڑی خوبصورتی نال، نفاست نال ہتھ نال کیتی جاندی سی۔ فیر ترپائی کیتی جاندی سی۔ فیر اس توں بعد فیر کوئی گوٹا، کوئی کناری، کوئی ستارہ، کوئی جو وی لانا اے نا بچیاں دے، فیر عید دے حساب نال بچیاں دے کپڑیاں دی تھوڑا اہتمام زیادہ ماواں کردیاں سن کہ تھوڑی ساڈی کڑیاں سوہنیاں لگن، بچیاں پیاریاں لگن۔ اوہناں واسطے وچاری کنے جتن کردیاں سن۔ میں اج سوچ رہی آں اوہ وقت کہ بازار وچوں صرف سلمہ ستارے مل جاندے ہوندے سن، دھاگا مل جاندا سی، سوئی مل جاندی ہوندی سی، گوٹا مل جاندا ہوندا سی۔ فیر اوہ ماواں خود ای لیا کے نا، تے اوہ فیر کچھ لوک تے خود وی بازار نہیں جا سکدیاں سن عورتاں، کسے کولوں منگواندیاں سن کہ سانوں ایس رنگ دا دھاگا لیا دیوو، سانوں ایس رنگ دی لیس لیا دیوو۔ پر ایہہ وے کہ شاہکار چیزاں بناندیاں سن عورتاں۔ تے دیکھو جی، اوہ زمانے جیہڑے چلے گئے، خوبصورت لوکاں دے خوبصورت زمانے، اوہ مڑ کے تے آنے نہیں نیں۔ لیکن ایہہ وے کہ اسی اوہناں دیاں یاداں نوں بڑا سنبھال کے رکھیا وے۔ اسی پوری ایمانداری دے نال اوہناں یاداں نوں جیہڑا نا یاد وی کرنے آں تے اوہناں یاداں دا اسی، کی کہندے نیں، ذکر وی کر رہے آں تاکہ کجھ لوک سنن، کجھ نویں بچے سنن، اوہناں نوں پتہ چلے کہ زمانے کس طرح بدلدے نیں، کس طرح کی کی۔ اج دا زمانہ ٹیکنالوجی دے حساب دے نال تے وی بڑا زبردست اے۔ ٹیکنالوجی آ، اوہ اک ویڈیو وی آندی اے، ٹیکنالوجی آ دا بڑا دور اے بھئی اج کل۔ لیکن ایہہ وے کہ اوس زمانے وچ کوئی ٹیکنالوجی نہیں سی۔ اوہ ماواں the technology چلدی ہوندی سی، جو وچاریاں دا دماغ اوس ویلے کم کردا سی۔ سوہنے سوہنے عید دے حوالے نال کپڑے بچیاں دے تیار کیتے جاندے سن کہ بھئی ساڈی ساریاں چاواں جیہڑیاں نا، اوہ ماواں لاہندیاں ہوندیاں سن۔ تے اوہ فیر بچیاں نے فرمائش وی کرنی، ماں کولوں وی کرنی، "امی سانوں ایسا بنا دیو، اس طرح کر دیو، ایہہ ڈیزائن کر دیو، امی کھلے پونچے کر دیو۔" تے امی اوہ پونچے کر دیو، تے اس طرح فیر ماں جیہڑی اے نا بنا کے تہانوں دیندی ہوندی سی۔ تے چلو جی، ہن اسیں چلنے آں، ساڈے وی رخصتی the time ہو گیا۔ گلاں دل دیاں دل وچ رہ گئیاں، شاماں پے گئیاں۔ تے گلاں جیہڑیاں دل دیاں دل وچ ای رہ گئیاں۔ وال میرے تباہ دے، اوہ کہندے تباہ دے، اوہ تباہ دے ہوئے نیں وال کہ ایسا پورا اوہ، کی کہندے نیں، تیل نکلیا ہویا اج تے والاں چوں۔ ایتھوں تے بھئی، کی کہندے نیں، کافی ذخائر برآمد ہو سکدے نیں تیل دے۔ تے تیل نکل رہیا وے، تے لیکن ایہہ وے کہ ہن اج نہاتے نہیں آں، کل انشاءاللہ نہاواں گے۔ تے وال جیہڑے نا بڑے ساڈے شدید قسم دے خراب ہوئے نیں۔ تے چلو جی، تسیں ہن تہاڈی قومی ڈیوٹی شروع ہون لگی اے۔ تسیں جیہڑا چنگا جیہا کمنٹ کرنا وے سانوں، اچھا جیہا کمنٹ کرنا وے، اور کی کہندے نیں، روزیاں دے حوالے نال، عید دے حوالے نال کوئی وی تسیں گل کرو، اسیں ایتھے فیر ڈسکس کرنے آں، اوہدا جواب دینے آں، تے فیر چنگا لگدا اے کہ ساڈی، کہندے نیں، بات سے بات تے گل توں گل نکلدی ودھدی اگے، تے فیر ساڈی اس طرح رونق لگدی اے ویہڑے وچ۔ تے فیر ملنے آں۔ ہن اسیں رافعہ ہاؤس جانا اے، اوتھے دا میں کوشش کراں گی کوئی کلپ لے سکی تے تہاڈے نال شیئر کر دیواں گی۔ ورنہ فیر اللہ حافظ تے رب راکھا۔ رافعہ ہاؤس اسیں پہنچ چکے آں۔ سامان رکھیا جا رہیا ٹیبل تے اور دال وی گرم کر رہے آں اسیں، نال چکن، ساریاں چیزاں آہستہ آہستہ ٹیبل ول جا رہیاں نیں تے کھانا اچھا جیہا گرم اے، کیونکہ ٹھنڈ وچ گرم کھانا ہی اچھا لگدا وے۔ تے رافع صاحب وی ٹیبل تے بیٹھے نیں اپنے پراٹھے سمیت، رول وی تلے نیں اسیں۔ اور رافع دی شرماہٹ تاں دیکھو ذرا۔